حضرت ابراہیم علیہ السلام پوری زندگی یہی گل کہندے رہے نے، اللہ اکبر، نکلے اپنے گھروں تے آندے نے باپ دے کول، باپ آندا ہے پتر چل میں تینوں اج نمرود دے کول لے کے جانا ہے، نمرود دی کچہری لگی ہے۔ اللہ، پورا بابل شہر کٹھا ہویا ہے، جیڑا آندا ہے کیس سالی پئی ہے، تفسیر خازن چ لکھیا ہے کیس سالی پئی ہے، جیڑا آندا ہے گلا لین واسطے، نمرود انہوں پہلو سوال کردا ہے دس میں کون ہاں، تیرا رب کون ہے؟ وہ گواندا جی تو میرا رب ہے۔ کون رب ہے؟ تو میرا رب ہے۔ وہ گلا دے دینا ہے، لے کے چلے جاندے نے۔ پھر دوسرا بندہ آیا، بی بی آندی ہے، بندہ آندا ہے گلا لین واسطے، پھر پوچھدا ہے تیرا رب کون ہے؟ وہ آندا ہے تو میرا رب ہے۔ پھر نمرود نو کہندا ہے تو میرا رب ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بھی آندے نے گلا لین واسطے، تے ہن قرآن سننے والا جے حضرت ابراہیم نو پوچھدا تیرا رب کون ہے؟ تے حضرت ابراہیم آندے نے اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض۔ اور نمرود سن لے کن کھول کے، میرا رب عرش تے کلا ہے تے او دا خلیل فرش تے کلا ہے۔ میرا رب ہے جڑا آسمان والا ہے، زمین آسمانہ دے پیدا کرنے والا ہے۔ نمرود آندا ہے او تے میں بھی رب ہی ہاں۔ وَإِذْ قَالَ أَلَمْ تَرَ إِلَى الَّذِي حَاجَّ إِبْرَاهِيمَ فِي رَبِّهِ أَنْ آتَاهُ اللَّهُ الْمُلْكَ إِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّيَ الَّذِي يُحْيِي وَيُمِيتُ قَالَ أَنَا أُحْيِي وَأُمِيتُ قَالَ إِبْرَاهِيمُ فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُهِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ حضرت ابراہیم دا جھگڑا ہو گیا ہے، جڑا اپنے آپ نو وڈا رب کہندا ہے، او دی عدالت کچہری لگی ہے، او دے حواری تے درباری او دے کول نے، تے آندا کی ہے اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے میرا رب او ہے جڑا زندہ بھی کردا ہے تے ماردا بھی ہے۔ اللہ اللہ، زندہ بھی کردا ہے۔ او اگوں آندا ہے، نمرود آندا ہے قال انا احیی و امیت، میں بھی زندہ کرنا میں بھی مارنا۔ محدثین نے لکھیا دو بندے بلاندا ہے قیدی، جڑا مجرم سی نا انہوں چھڑ دیندا ہے تے بے گناہ نو پھانسی چڑھ دیندا ہے۔ آندا ہے ایک مشکل کام ہے، یہ تے میں بھی کر لینا۔ جڑا جرمدار ہے، مجرم ہے، انہوں چھڑ دیندا ہے، گناہگار نو چھڑ دیندا ہے، بے گناہ نو پھانسی چار دیندا ہے۔ آندا ہے جی میں بھی زندہ کرنا تے میں بھی مارنا۔ قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فاتی بہا من المغرب۔ میرا رب اوے جیڑا سورج مشرق چو چار دے تے مغرب چ بولو بولو ڈوب دے۔ اوے نمرود تو سورج مغرب چو چار دے تے مشرق چ غروب کر دے، میں تینوں رب مان لواں گا۔ اگے ہن قرآن کہندا ہے فبہت الذی کفر، کافر دا منہ اڈیا رہ گیا ہے، کافر پریشان ہو گیا ہے۔ واللہ لا یہدی القوم الظالمین، اللہ ظالماں نو ہدایت نہیں دیندا۔ اللہ اللہ انہیں کیا انہوں میری عدالت چو کر دیو، لوکی آؤندے نے انہوں رب کہہ کے گلا لے کے جا رہے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو کچھ نہیں ملدا تے نبی ابراہیم ادھر توجہ میرے ول کرے آجے، نبی ابراہیم ایک توڑے دے اندر ریت پا لیندے نے، ریت پا کے توڑا چوک کے گھر لے جاندے نے تے جا کے رکھ دیندے نے، آپ سو جاندے نے۔ اما جی ہاجرہ سویرے اٹھیاں تے کہندیاں نے لیا کے گلا اتھے ہی رکھ چھڑیا ہے۔ اس توڑے تو ویندیاں نے تے روٹی پکان واسطے بھی آٹا لینا چاندیاں نے، یعنی گندم لینا چاندیاں نے جڑا گلا آندا ہے، تے اللہ پاک نے اس ریت نو ہی گلا بنا دیتا ہے۔
اویلا جنہ دا توکل رب کائنات تے ہوئے کسے قبر شجر حجر تے نہیں. رب پھر ریتاں نو بھی کھان دے گلے بنا دیندا ہے. وہ دے خزانے وچ کوئی کمی ہے؟ بولو. حضرت ابراہیم نے اتنے للکارا ماریا میرا رب وہ جڑا زندہ بھی کردا ماردا بھی. تے جدو باہر نکلے نا آندے نے اللہ ہن میں اپنی اکھ نہ ویکھنا چاہنا تو زندہ کیویں کرنا ہے مارنا کیویں ہے. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَىٰ كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُوهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا وَاعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ. کہو سبحان اللہ. میرے خلیل تیرا مرتا ایمان نہیں. اللہ ایمان تے ہے مشکل کشا تو ہے حاجت روا تو ہے مختار کل تو ہے داتا تو ہے گنج بخش تو ہے رنج بخش تو ہے ڈبیاں تارن والا تو ہے غوث اعظم تو ہے لجپال غریب نواز تو ہے. تو پھر خلیل یہ گل کیوں کہہ رہے ہیں؟ منو وخا تو مردیاں تو زندے کیویں کرنا ہے زندیاں نو مردہ کیویں کرنا. تگو ہن جواب لگا ہوں قال بلا ولکن لیطمئن قلبی. اللہ جڑا دل ہے نا اینو مطمئن کرنا چاہنا. فرمایا میرے ابراہیم 4 پرندے للو کبوتر للو مور للو مرغابی للو یا کوا للو یا ہور کو پرندہ للو اینا دا کیما کیما کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے تے کیمے نو مکس بھی کر لیں. ایک محدث نے لکھیا اینا دیاں سریاں اپنے ہتھاں وچ پھڑ لے اینا دیاں گردناں تے سمد اوہنا یاتینک سایا تے کھلو کے میرے خلیل آواز دے اے اڑ دے ہوئے آ جان گے تے آن کے اونا جیڑیاں گردنا تو پھڑیاں نے اونا نہ فٹ ہو جان گے. تے جدو فٹ ہو جاننا وعلم جان لوی ان اللہ عزیز حکیم. کوئی مردیاں تو زندے کرنے والا وہ بولو دے صحیح کوئی مردیاں تو زندے کرنے والا ہے وے اچھی بولو ہے وے. زندیاں تو مردے کون پیدا کردا ہے؟ اللہ جویں چاہے اوویں ہی کردا ہے. انہوں کوئی پوچھن والا ہے جی انہوں کوئی پوچھن والا کوئی نہیں. وہ جویں چاہے اوویں ہی کردا ہے. آؤ نا قرآن دا ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے واہ قرآن اللہ فرماندے نے یا ایھا الناس اذکروا نعمت اللہ علیکم حل من خالق غیر اللہ یرزقکم من السماء والارض لا الہ الا ہو فانا تؤفکون. اللہ دے نے میرے محبوب اعلان کر دیو زمین آسمانہ والے انو رزق کون دیندا ہے؟ پھر بولیا جے ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها وما یمسک فلا مرسل له من بعدی وهو العزیز الحکیم. امن ھذا الذی یرزقکم ان امسک رزقہ بل لجوا فی عتو و نفور. اللہ پاک فرماندے نے میرے محبوب اعلان کر دیو اللہ دے نے ما یفتح اللہ للناس رحمت فلا ممسک لها وما یمسک فلا مرسل له. اللہ دے نے جدے تے میں رحمت دے دروازے کھول دیا کائنات دی کوئی طاقت بند نہیں کر سکتی. جدے تے میں رحمت دے دروازے بند کر دیا او دے واسطے کائنات دی کوئی طاقت کھول نہیں سکتی.
دنیا ساری مل جائے جنوں میں نقصان نہ پہنچاواں انہوں کو پہنچا سکدا تے جنوں میں نفع دیواں انہوں کو نقصان پہنچانا چاہے پہنچا سکدا ہے؟ وہ بولو تے صحیح، نہیں پہنچا سکدا۔ اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگاواں۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، حدیث سن لو پہلے۔ اللہ دے نے جدے تے میں رزق دے دروازے بند کر دیاں انہاں نوں کو کھول نہیں سکدا تے جدے واسطے کھول دیاں بند نہیں کر سکدا۔ حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے جگاں دے پیر جدو سلام پھیر کے بیندے تے کی پڑھ دے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر اللہم لا مانع لما آتیت ولا موتی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ اللہ فرماندے نے دنیا والے ہو میں چاہواں اللہ دی حمد اور ثنا بیان کر دے۔ جگاں دے پیر تے فرماندے اللہ جدے تو روک لیں انہوں دین والا کوئی نہیں تے جنوں دے دیں انہوں روکن والا کوئی نہیں۔ اللہ اللہ اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے محبوبہ اعلان کر دے وَيَوْمَ يَحْشُرُهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ فَيَقُولُ أَأَنْتُمْ أَضْلَلْتُمْ عِبَادِي هَؤُلَاءِ أَمْ هُمْ ضَلُّوا السَّبِيلَ قَالُوا سُبْحَانَكَ مَا كَانَ يَنبَغِي لَنَا أَن نَّتَّخِذَ مِن دُونِكَ مِن أَوْلِيَاءَ۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا جننے بابے نے لاہور دے بھی قصور دے بھی بولو ملتان دے بھی سارے بابیاں نو اللہ نے اکٹھا کرنا ہے تے رب نے کہنا ہے تسی آکھیا سی میرے تو علاوہ ساڈی عبادت کرو۔ انتم ازللتم عبادی، کیا تو ہاں میرے بندیاں نو گمراہ کیتا سی؟ تساں آکھیا سی کہ ساڈیاں قبراں تے اشارے چاڑے اج، تساں آکھیا ہی ساڈیاں قبراں دا طواف کرے اج، تساں آکھیا ہی ساڈیاں قبراں دے بکرے چھترے دے اج، تساں آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دے اج، کیا ہجے؟ اللہ میں تیرے قرآن تو لاکھ وار قربان جاواں کہن دے اللہ قالو سبحانکا، اللہ تو پاک ہے اساں یہ گل نہیں سی آتی۔ یکفرون بشرککم، اے تیرے شرک تو انکار کر دیں گے۔ تے حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم وال آؤندے نے نکلے ہون تے آن کے آندے نے میری ایک قوم ہے وَلَقَدْ آتَيْنَا ابراہیم رشدہ من قبل وَكُنَّا بِهِ عَالِمِينَ اذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي انتم لها عاكفون قالوا وجدنا آباءنا لها عابدين قال لقد كنتم انتم وآباؤكم في ضلال مبين۔ ترجمہ سن لو ترجمہ، نبی ابراہیم آندے نے میری ایک قوم ہے اپنے باپ نو بھی ہی شامل کیتا ہے۔ ہاذہ التماثیل اللتی، اے جڑی تمثیل دی جمع تماثیل، اے جڑیاں مورتیاں تساں بنائیاں نے وانتم لہا عاکفون، اتے اعتکاف بیٹھے ہو۔ عاکفون دا معنی کی ہے؟ مجاور بن کے بیٹھے، مجاور۔ یہ مجاورہ دا ٹبر ابراہیم دی قوم تو شروع ہے۔ میرے نبی نے فرمایا اگ دے انگیارے تے بھیجا، اگ دے انگیارے تے بہنا بہتر ہے کہ تو کسے قبر تے مجاور بن کے بنے۔ جنہیں مجوراں دا ٹبر ہے سب ویلیاں کھان والے، ایک ایک مجور دیکھ دیکھ چولاں دی کھاندا، میں نہ کو لاہور دے گٹر صاف کراؤ، وہ بول دے نہیں، وہ کوئی گل دی سمجھ آن رہی جی کوئی نہیں۔ آج جنہیں مجور بیٹھے نے علی حجویری دے دربار تے سب کڑیاں نو اگوا کرنے والے، آئے دن کوئی نہ کوئی خبر لگی ہوندی ہے علی حجویری دے دربار تو انیاں کڑیاں اگوا ہو گئی۔ یہ جنہیں دربار نے جنہیں مزار نے
یہ بدکاری تے عیاری دے اڈے نے اور انہاں درباراں تے شرک ہو رہا ہے اور لوکاں دیاں عزتاں نال کھلواڑ ہو رہا ہے. حضرت ابراہیم آندے نے میری یہ قوم ہے اے جڑی انہاں دی تسی عبادت کردے ہو نا تے بیٹھے ہو مجاور بن کے تے اگوں ہن جواب سنیا جے قالو وجدنا آباءنا لہا عابدین. ابراہیم تو کیویں دی گل کرنا کل اجے جمیا ساڈے وڈیرے بھی انہاں دے مجور رہے نے وہ بھی انہاں دی عبادت کرتے رہے نے اس واسطے اسی انہاں دی پوجا کرنے ہاں. تے حضرت ابراہیم آندے نے قال لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین. اور تسی تے تھوڑے وڈیرے کھلی گمراہی سن وہ کیڑا کوئی چنگا کم کرتے سن وہ بھی گمراہ تسی بھی گمراہ ہو. تے اگو قوم آندی ہے قالو اجیتنا بالحق ام انت من اللاعبین. تو اجے کل پیدا ہویا ہے کل دا بچہ ہے تے تو سانو حق سنان دے ہے ایویں بھی آندے نے نا سانو کی آدھے بھابی کل پیدا ہوئے کل آدھے کہ میں کہا دائی تے بخا جی نے سن جمیا میں نواں نہیں تے تو پرانا نہیں. 1920 احمد رضا خان بریلوی مریا ہے انڈیا چ. بریلی شہر تو پہلے اپنا مسلک ثابت کرو دیوبند تو پہلے دیوبندی ثابت کرو آؤ میں ثابت کرنا آمینہ دے لال دے دور دے اندر 1,44,000 صحابہ سارے ہی محمدی سن انہاں چو کوئی حنفی نہیں سی. میں منبر تے کھڑا قرآن میرے ہاتھ چے کوئی ایک صحابی حنفی بخا دیو. حضرت امام ابو حنیفہ دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے. حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دی جتی میرے سر دی پگ گئے. حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ واجب الادب واجب الاحترام نے لیکن اس زمین کی دھرتی تے واجب الاطاعت صرف آمینہ دے لال دی ذات ہے اور کوئی نہیں. میں ولیاں دا گستاخ نہیں نہ امامہ دا گستاخ ہاں. میرے بھائی حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ 80 ہجری پیدا ہو. پیغمبر دے آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری چ مکے چ فوت ہوئے. نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہا. جدو آخری صحابی گیا وہ تو حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دی عمر 30 سال سی. ثابت کرو کسے صحابی نے امام صاحب دی تقلید کی تھی. نبی نالو نسبت توڑ کے امتی وال نسبت نہ جوڑو. ایس کتاب دے اتارن والے دی قسمیں آقا نے فرمایا من اتانی دخل الجنہ. جن نے میری اطاعت کی تھی جنت جو جائے گا. جنت نبی دے دروازے تو لبڑی یا کسی امتی دے دروازے تو نہیں لبڑی. میں او دی دعوت دینا جیڑا نظام رب نے عرش بری تے بنایا. فقہ زمین تے بنی ہے. ہدایہ وقایا کتھے بنی ہے زمین تے. قرآن کتھے بنیا بولو حدیث کتھے بنی ہے. ایک قرآن میری دعوت عرش بری تے بنی ہے اتوں لے کے جبریل محمد دے قلب اطہر تے آیا. تے قرآن بھی حدیث ہے تے نبی دا فرمان بھی. اہل الانجیل اہل الزبور دے لفظ ہوندے نے قرآن زبور والے انجیل والے. تے جڑا قرآن دے نال منسلک ہے وہ حدیث والا ہے قرآن والا ہے اہل حدیث ہے. یہ ہن قوم کہہ رہی ہے آندے نے تو وڈیاں دے پیچھے لگا ہے ساڈے کو حق لے کے آیا ہے. حضرت ابراہیم فرماندے نے قال بر ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین. میرا رب او ہے جڑا زمین آسمانہ دے پیدا کرنے والا ہے. بولو 7 آسمانہ دا لینٹر کنے پایا
बोलिया जे ना किने पाया अल्लाह कल्ले ने पाया तो 7 मंजिला पाया बैतुल ममूर दी 4 मंजिला ने ना विच बीन पे ने थम बने ने ये 2 कनाल के करीब जगह असी ते इन्ना लेंटर छोटा बगैर थम्मा दीवारां तो नहीं पा सकते ते उस रब तो सदके जावा जिदे लेंटर ते तंबू का किसी इंजीनियर नूं पता ही नहीं जाओ दुनिया के इंजीनियर लियाओ आसमान की चौड़ाई लंबाई ते दस सीलिंग हुई है थले विच बल्ब लगे ने बड़ी खूबसूरत लगती है अल्लाह ने अपन सीलिंगां वेख के बड़ा तू राजी होना है ते रात का टाइम होए नेरी रात होए मकान की छत ते लम्मा पिया कदी मेरी सीलिंग वाल भी वेख्या कर बोलते नहीं हुण किते 100 वार का बल्ब है किते 1000 वार का बल्ब है एक चन जिहड़ा वो एडा वड्डा जिन्ना जमीन की गुलाई के बराबर चन है ते चन नालों 166 गुना बड़ा सूरज है ते कदी आसमान कितों डिगा भी वेख्या जे बोलो तो सही धोन लगा आ जेडे हाजतरवा पाउंदे फिरदे ने ना IM हाजतरवा बोलते नहीं तो IM मुश्किल कुशा आ किसे बाबे नू कहो जिन्नू मैं मनिया उन्हें तो एडा वड्डा तंबू बगैर थम्मा तो गाडरा तो बीना तो दीवारा तो खिलार छड़िया ते तू आना मैं हाजत रवां तू कपड़े का तंबू ही बगैर बांसा तो खिलार दे बोलते नहीं हुण कोई एक हाजत रवा टुर गया ना किसी के घर से उन्होंने अचानक ही हाजत हो गई उन्होंने की हाजत पूरी कर गया उन्होंने आप हाजत हो गई वो हाजत उन्होंने पूरी कर गया तो आप वो जो आप हुई तो कहता इतने लैटरीन है उन्हें कहा नहीं नहीं वो पुराना वक्त होंगे ही वाहन च ही जाना पैंदा सी बाहर पैलियां उन्हें कहा जी जनाब बाहर ही जाना पैंदा हुण तो लैटरीन तो इतने कोई नहीं बाहर बारिश होन डई सी धड़ाधड़ उन्हें कहा बाहर बाहर उन्हें कहा ठहर जो कोई नहीं बारिश रोक लैन दो आंदा है नहीं खलोन देंदी हाजत रवा हाजत ही अगे लाई फिरदी है लाहौरियो जेड़ा अपनी हाजत तक कंट्रोल नहीं कर सकता मैनू दस तेरी मेरी हाजत रवाई किवें कर सकता है शेखुल कुरान मैनू केड़े वेले याद है मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी राहिमहुल्लाह आंदे ने एक बाबा सी ना तो आके मैं मुश्किल कुशाद मैं हर चीज़ तो ओदी दाढ़ी च वाल आ गया काला ते चिट्टा तो वाल नूं फड़ के आंदा वाला हो जा काला उन्हें कहा बकवास बंद कर मैं नहीं हुंदा वो फिर आंदा वाला हो जा बोलो वाला उन्हें कहा नहीं हुंदा फिर आंदा वाला हो जाएगा नहीं हुंदा चल चल बाबा नहीं मैं हुंदा शेखुल कुरान फरमांदे ने जिदा अपने वाल ते कंट्रोल नहीं होता बाल देन ते कंट्रोल है बोलो